کر رہے ہیں اللہ پاک دا کتنا بڑا کرم ہے. ہیں تے اکھیاں بھی نعمت, ہیں تے کان بھی نعمت, ہیں تے زبان بھی نعمت, ہے تے دل دماغ بھی نعمت, ہے تے اولاد بھی نعمت, ہے تے ماں باپ بھی نعمت, ہے زندگی تے تندرستی بھی نعمت. ساری نعمتاں چھوٹیاں نے پر سرکار مدینہ والی نعمت اللہ دی سب تو بڑی نعمت. اللہ پاک نے جو نبی عطا فرمائے سب تو بڑی نعمت ہے. کیسا نبی عطا فرمایا؟ آخر تے سرکار دی مشڑی جی ایک نہ سنو. بھائی محمد احمد بار بار کہہ رہے سی ان نہ سنو اور بات ختم کریے, پھر دعا تفصیل نہ ہوئے گی انشاءاللہ. آنو تے شانو سونا سارے جہانو سونا, کھول کے کہو سبحان اللہ. آنو تے شانو سونا سارے جہانو سونا, خالد تو سن لے آ کے ایک نغمہ حضور دا, مولا دکھاوے سب نو مدینہ حضور دا. سب سونے نالوں سونا چہرہ حضور دا, مولا دکھا دے سانو مدینہ حضور دا. سب سونے نالوں سونا امت دا آیا والی, موڈے تے کملی کالی. امت دا آیا والی, موڈے تے کملی کالی, موڈے تے کملی کالی. سب نبیاں تو آلہ لوگو ہے رتبہ حضور دا. سب نبیاں تو آلہ لوگو, ساری کائنات تو آلہ رتبہ, سارے نبیاں تو آلہ رتبہ, کل کائنات تو آلہ رتبہ, ساری اولاد آدم تو آلہ رتبہ. اللہ پاک نے میرے کملی والے مصطفیٰ کریم علیہ السلام عطا فرمائے. تا ترز کرنا چاہنا دنداں دیا چمکاں دیکھو, چہرے دیا دمکاں دیکھو, چان شرماوے تک کے, چان شرماوے تک کے, جلوہ حضور دا. مولا دکھا دے سب نو مدینہ حضور دا, مولا دکھا دے سب نو. بڑا پیارا جملہ ہے. تاہا دے تاج والا آقا میراج والا, تاہا دے تاج والا آقا میراج والا, مدنی میراج والا. خوشبواں مہکاوے تھا تھا پسینہ حضور دا, مولا دکھا دے سب نو مدینہ حضور دا. سب سونے نالوں سونا. اللہ کی دعا کرنا اللہ سے اس محبوب دے نقش قدم تے چلا. غمی ہوئے خوشی ہوئے, سفر ہوئے حضر ہوئے, امیری ہوئے غریبی ہوئے, ہر حال اندر اللہ کملی والے آقا دی سنت تے چلا, آپ دے طریقے تے چلا. اے مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما, سنت مصطفیٰ دی چمک عطا فرما. میرے بھائی محمد احمد صاحب اور انہاں دے والد گرامی, اللہ انہاں دی محنت نو قبول فرمائے. اور تسی تشریف لے آئے ہو, جتنے انتظامیہ والے حضرات, کوئی پانی پلا رہے, کوئی دریاں بچھا رہے, کوئی کھان کھلا رہے, میں سب دے واسطے دعا کرنا اللہ میرے احباب دیا محنتاں قبول فرمائے. اور تسی جتھو جتھو آئے ہو اللہ قدم قدم تے اجر و ثواب نیکیاں نصیب فرمائے. اور برادرم اشفاق اسلامی کیسٹ اینڈ ریسرچ سینٹر والے, اللہ پاک انہاں دا پیار دا جذبہ بھی قبول فرمائے. جنہاں نے تہاڈا پروگرام سیڑھی بنائی اور یہ سیڑھی تو مل جائے گی. ہن ذرا درد دل نال ایک دعا کرنی ہے. دعا تو پہلے کوئی بندہ جان دی کوشش نہ کرے, خلوص نیت نال دعا کر کے جاؤ. اللہ کل بیماراں نو شفا عطا فرمائے. بھائی نیک محمد صاحب جنہاں نے اللہ انہوں اور نیک بنایا, آمین کہو. تے بہادر شاہ اللہ تنوں اور بہادر بنائے. بھائی نیک محمد صاحب انشاءاللہ تواڈے واسطے انہاں کھانے دا اہتمام بھی کیتا ہے. کھانا کھا کے جانا ہے تے خالی کھانا کھا کے نال دعا بھی کرنی ہے. یا اللہ جنہ تیرے قرآن دی محفل سجائی, مصطفیٰ کریم علیہ الصلوۃ شان دی محفل سجائی اور تیرے مہمانوں دے واسطے کھانے دے تمام کیتا, اللہ روزی برکت فرما. بھائی محمد عثمان صاحب چیچا وطنی تو تواڈے پروگرام تے آئے,
اللہ انہاں دے دل دیاں نیک مراداں پوریاں فرما دے اور مولا کریم جو امنگ لے کے آئے اللہ وہ پوری کرے اور اللہ پاک ساڑے سارے تے رحمت فرمائے اللہ ساڑی دنیا اور آخرت بہتر فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا اللہ یا رحمان اللہ ساڑا مل بیٹھنا سننا سنانا قبول فرما اللہ ساڑے سارے دیاں نیک آسا مراداں پوریاں فرما اللہ نیک آسا مراداں پوریاں فرما اللہ ساڑے حال تے رحم فرما اللہ ساڑے حال تے رحم فرما یا اللہ ساڑے حال تے رحم فرما اللہ بیماریاں دور فرما اللہ پریشانیاں دور فرما اللہ ٹینشناں دور فرما یا اللہ بے چینیاں دور فرما بے قراریاں دور فرما اللہ کیڑی بیماری جدا تیرے کو علاج نہیں اللہ کیڑا دکھ جدا تیرے کو شفا کوئی نہیں اللہ تیرے خزانے بڑے وسیع نے اللہ سب دکھیاں دے دکھ دور فرما اللہ سب دیاں نیک آساں مراداں پوریاں فرما یا اللہ زندہ رکھی تے شان نل ماری تے ایمان نل یا اللہ دنیا تو جائیے ایمان دیاں دولتاں لے کے جائیے اللہ ساڑے بچیاں نو نیک بنا ساڑی آن والی نسلاں نو نیک بنا اللہ ساڑے ماں باپ وچ جڑے دنیا تو چلے گئے میرے والدین دنیا تو چلے گئے اللہ قبراں نور نور فرما جنہ دی ماما فوت ہوئی جنہ دے باپ فوت ہو گئے جان والیاں دی قبراں اللہ جنت دے باغ بغیچے بنا یا اللہ جڑے زندہ نے سے زندگی اندر برکتاں فرما اولاد ماں باپ دی خدمتگار بنا اللہ میرا ملک سیلاب دیاں لپیٹاں چاہ گیا اللہ میرے ملک دی حفاظتاں فرما اللہ میرے ملک دی کساناں دیاں فصلاں دی حفاظتاں فرما اللہ سیلاباں دے ریلیاں تو محفوظ فرما یا اللہ سیلابی پانی تو محفوظ فرما یا اللہ اپنے بندیاں دی حفاظت فرما یا اللہ ساڑے پائیاں دی حفاظت فرما اللہ ساڑے پائیاں دی زمیناں فصلاں دی حفاظت فرما اللہ تو کریم کرم فرما اللہ تو رحیم رحم فرما یا اللہ تو مہربان ہو جا اللہ تو تیری رحمت دا واسطہ اللہ تو تیرے پیارے پیارے ناموں دا واسطہ اللہ ساڑے تو مہربان ہو جا اللہ ساڑے تو مہربانی فرما اللہ تیرے بندے جو جو منگا سا لے کے آئے پوریاں فرما اللہ جو جو منگا لے کے آئے پوریاں فرما اللہ جنہ گھر اندر کوئی بیمار مریض اللہ تو شفا عطا فرما اللہ جو ساڑے بہن بھائی بے اولاد نے اللہ نیک صالح نیک اولاد عطا فرما اللہ زندگی والی جین دی جاگ دی اولاد عطا فرما یا اللہ سب دی اولاد نیک تے فرما بردار بنا اللہ تو بڑا مہربان مہربانی فرما یا اللہ بھائی نیک محمد بھائی غلام سرور اللہ انہاں دی امین تو قبول فرما اللہ کی منگیے ساڑیے تے لوڑے بڑیاں نے تھوڑے بڑیاں نے تیرے خزانے بڑے وسیع نے اللہ تو سانو اپنی ہر نعمت نصیب فرما اپنی رحمت نصیب فرما اللہ بے چینیاں بے قراریاں بیماریاں دور فرما سخ سکون تے امن نصیب فرما ایمان والی اللہ اپنے دین دی خدمت واسطے زندگی عطا فرما اللہ اپنے دین دی خدمت واسطے زندگی عطا فرما یا اللہ سخ سکون امن و ایمان عطا فرما اللہ جتنے ہاتھ تیرے بندے اٹھا کے بیٹھے اللہ سب نو حج عمرہ نصیب فرما مکہ مدینے دی رج رج کے زیارت نصیب فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ اصحاب اجمعین برحمتک یا ارحم الراحمین تو نصیب مل جائیں گے السلام علیکم